فتنۃ الہندوستان دے خلاف کارروائیاں پوری قوت نال جاری رہن گیاں۔ دہشت گردی تے سہولت کاراں دا مکمل خاتمہ کراں گے۔ بلوچستان وچ پائیدار امن نوں یقینی بناواں گے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا واضح اعلان۔ جی ایچ کیو راولپنڈی وچ نیشنل ورکشاپ بلوچستان دے شرکاء نال خطاب وچ آکھیا، بیرونی سرپرستی وچ کم کرن والے عناصر مسلسل بلوچستان وچ تشدد نوں ہوا دے رہے نیں۔ بلوچستان پاکستان دا فخر ہے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا سیکیورٹی ورکشاپ دے شرکاء نال خطاب۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے جی ایچ کیو وچ 20ویں نیشنل ورکشاپ بلوچستان دے شرکاء نال ملاقات تے گل بات کیتی۔ فیلڈ مارشل نے آکھیا کہ پاکستان اپنے ملک تے عوام لئی خطرہ بنن والے دہشت گرد نیٹ ورکس تے اوہناں دے ڈھانچے نوں ہر تھاں توں ختم کرن دے اپنے عزم تے قائم ہے۔ فتنۃ الخوارج تے فتنۃ الہندوستان دے خلاف کارروائیاں دہشت گردی تے اوہدے سہولت کاراں دے مکمل خاتمے تک بغیر رکاوٹ جاری رہن گیاں۔ I S P R دے مطابق فیلڈ مارشل نے آکھیا کہ بیرونی سرپرستی وچ سرگرم عناصر لگاتار بلوچستان وچ تشدد نوں ہوا دیندے، استحکام نوں نقصان پہنچاندے تے امن نوں سبوتاژ کرن دیاں کوششاں کردے رہندے نیں، پر مسلح افواج عوام دے اتحاد، حوصلے تے بھرپور تعاون نال انہاں مذموم عزائم نوں ناکام بنا دین گیاں۔ بلوچستان نوں پاکستان دا فخر قرار دیندیاں آرمی چیف نے آکھیا کہ صوبہ بے پناہ قدرتی وسائل نال مالا مال ہے۔ ایتھوں دے محب وطن، باصلاحیت تے ثابت قدم لوک ایس دا سب توں وڈا سرمایہ نیں۔ وفاقی تے صوبائی حکومتاں دے جاری ترقیاتی منصوبیاں دا مقصد عوام دوست تے جامع حکمت عملی دے ذریعے بلوچستان دی سماجی تے معاشی ترقی نوں نواں رخ دینا ہے۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے قومی یکجہتی دے فروغ تے بلوچستان وچ دیرپا امن تے خوشحالی لئی سول سوسائٹی، تعلیمی اداریاں، میڈیا تے نوجواناں دے مثبت کردار نوں سراہیا۔ انہاں قومی اتحاد، ثابت قدمی تے سانجھیاں کوششاں دی ضرورت تے زور دتا، تاں جو پاکستان دے روشن مستقبل دی راہ ہموار کیتی جا سکے۔ شرکاء نے وی پاکستان دے استحکام، ترقی تے خودمختاری لئی اپنے سانجھے عزم دا اعادہ کیتا۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔